اسیں ایران نال ڈیل دی کوشش کر رہے ہاں، اسیں چاہندے ہاں کہ معاملہ سفارتکاری نال حل ہووے۔ صدر ٹرمپ نے دوجی صدارت دے پہلے سٹیٹ آف یونین خطاب وچ آکھیا، اسیں ایہہ سننا چاہندے ہاں کہ ایران نیوکلیئر ہتھیار نہیں بناوے گا۔ ایرانی میزائل یورپ تے امریکی اڈیاں لئی خطرہ نیں۔ ایران اوہو جیہے میزائل بنا رہیا اے جیہڑے چھیتی امریکہ تک اپڑن گے۔ ایران واضح کر چکا ہے کہ اوہ جوہری ہتھیار تیار نہیں کرے گا۔ پرامن جوہری ٹیکنالوجی توں فائدہ اٹھانا ایرانی عوام دا حق ہے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی دا ٹرمپ دی تقریر اتے ردعمل، آکھیا، امریکہ نال معاہدہ ممکن ہے۔ ایہہ غیر معمولی تے بے مثال معاہدہ کرن دا تاریخی موقع ہے۔ ایہہ امریکہ اتے تے سفارتکاری نوں ترجیح دیندا ہے یا نہیں۔ دوواں ملکاں دے مذاکرات دا تیجا راؤنڈ کل سوئٹزرلینڈ وچ ہووے گا۔ وزیر اعظم شہباز شریف دورہ قطر مکمل کر کے واپس اسلام آباد اپڑ گئے۔ قطر دے امیر نے پاکستان دے دورے دی دعوت قبول کر لئی۔ وزیر اعظم شہباز شریف دی قطر دے امیر نال ملاقات، دیرینہ برادرانہ تعلقات ہور مضبوط بنان دے عزم دا اعادہ۔ نائب وزیر اعظم اسحاق ڈار تے فیلڈ مارشل سید عاصم منیر وی موجود سن۔ پاکستانی ڈپلومیٹک پاسپورٹ رکھن آلیاں نوں اٹلی دے ویزے توں استثنیٰ ہووے گی۔ اطالوی وزیر داخلہ نے محسن نقوی دا مطالبہ من لیا۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی دی اٹلی دے ہم منصب نال ملاقات، انسداد منشیات، انسانی سمگلنگ تے دہشت گردی دے خلاف تعاون ہور مؤثر بنان اتے تبادلہ خیال۔ پنجاب بھر وچ پہلی وار انفراسٹرکچر تے ڈیزائن سٹینڈرڈائزیشن دا فیصلہ۔ وزیر اعلیٰ پنجاب نے ون پنجاب ون سٹینڈرڈ پالیسی دی منظوری دے دتی۔ مریم نواز دی زیر صدارت اہم اجلاس، انفراسٹرکچر دے مکمل کایا پلٹن لئی خود مختار اتھارٹی بنان تے غور۔ بھکر خودکش حملے وچ شہید پولیس اہلکاراں دی نماز جنازہ ادا۔ داجل چیک پوسٹ اتے خودکش حملے وچ دو پولیس اہلکار شہید، اک زخمی ہویا۔ وزیر اعظم شہباز شریف تے وزیر داخلہ محسن نقوی دی حملے دی مذمت۔ تے انگلینڈ توں ہار دے بعد پاکستان دی سیمی فائنل وچ رسائی مشکل۔ ہمیشہ دی طرح اک واری فیر اگر مگر دا کھیڈ شروع۔ نظراں ہن نیوزی لینڈ دی سری لنکا تے جمعے نوں انگلینڈ توں ہار تے لگ گئیاں۔ جے نیوزی لینڈ اپنے میچ ہار جاوے تاں پاکستان نوں سری لنکا دے خلاف جت درکار ہووے گی۔ اج سری لنکا دے جتن دی صورت وچ پاکستان دا سیمی فائنل دا سفر مک جاوے گا۔ گروپ 2 وچ اج نیوزی لینڈ تے سری لنکا آمنے سامنے ہون گے۔